حضور دے عاشقوں میں تہاڈے نال جڑی گفتگو کرنی ہے نا یہ ایک ولی دی گال دی نسبت 11ویں سپارے وچوں سورۃ توبہ دے جملے پڑھی ہیں انہیں جگہ نہیں کر پلے پا دے جلوس اجن روانہ کرنے اجن ابتدائے اتے ایندے وچ میں جرا کو دسے دا نا ایندے تے والا آپ عمل کرے سو پر گال یہ پڑھنا بڑی کہ اساں حضور دے در تے ولیے دے در تے چھوڑی تا دے دونا والا آتے راں تو جے پنڑئی تا پنے کھل محمد دے در تے جڑے دا خدا ہے بڑے دے محمد ہو لگا حضور دے عاشق دا وچ جملہ آگے ہو لگا کی میں جا پھرتے در تے لا کی لاگری دتا ہو ویلے کٹھیلا ہو ویلے کٹھیلا ہو یارہا پا اٹا تے بکری دلیلا ہزاراں نو رجے رجے کھوے دے مد حوالے نال جڑا تہاڈا عقیدہ بنانا ہے اتے ایک اٹھڑا جویں حضرت صاحب بیٹھے نا تھوڑا جا کان ڈاڈی ہو جاور سی آپ منہ دے بنائے کان دے من تک کہیں سے ہے نسی اتے ایک اٹھڑا چٹی چادر کے رکھی اس اتے شاہ سلیمان توسوی سین دے عرس دے پیام دے اتے کو بیا اٹھڑا ملے آکھے ودا تو دا ویندا پئی میں کنے چارا نہیں کہنی اجو بیڑی دا کرایہ پڑے جلا اچھا ایک تا کر جا میرا کول پنڈو رکھن یہ دے دا میرے وارو تا پیر تے لنگر جلامی جا شاہ سلیمان توسوی سی دے عرس دے ونجانا بٹھڑا وہ کہ چاہتا نہیں چاہ چلو میری خیر دلالی پڑھ ویسے چٹی چادارے جو پنڈو جا چاہتی رس اتے بٹھڑا جنا کشتی اج بیٹھے نا اتے درمیان دریا وچ گئی ہے کشتی بڈھڑ پائے گی آج صاحب جنا بڈھڑ پئی ہے نا شاہ سلیمان توسوی پٹھانے دا پیر آیا دنیوہ ہاتھ دا دیتے سنا بڑھتی بیڑی کتے تار چھوڑیا جنا تاری سنا اتے کنارے تے گن وہ جنا بٹھڑا پنڈو برتی ودا جو سید اور سے جنے سا نظرانا ایمہ مانتے پکڑے سے آکل بیندہ تا پیئے بیڑی تا ترہی بیٹی پر اپنا تعارف تا کرہی بند تھی تا کونی تو جے تک شاہ سلیمان توسوی آپ فرمائنے بابا بیا نہ پوچھ جنے تے اور سے پنڈو چاہتی ہم دا ہمیں میں وہ شاہ سلیمان توسوی تھی دا بس سونا کیا کہتی فرمائنے تو اساڑے لنگر دی پینڈ نہیں بھی چھوڑی اسا تیری جیند نہیں چھوڑی سمجھتے پہ ہونا تو میں تو آپ عرض کرا وہ تا محمد غلام دا مقام ہے والا محمد کی میرا گھر ہے تا وڈے دا بیٹا اسے میں 11واں سپارہ سورۃ توبہ دے جملے پڑھی ہیں جو ہارے عقیدے واسطے اور انہیں لوگ کے واسطے جرے صدیق دا یوم منے دن ہر شے منے دن پر وہ صدیق مدنی دن چندڑا کھلے دا بیٹھے ایمیں جی میں آپا بیٹھوں نا ایمیں سارے تے نبی سی بازم لئی بیٹھے حضور دے عاشق بیٹھے وہ مجمع کے جاؤ سے میں جیدے میں صدارت میرے محمدی ہو سے دیداری کرے دیان گفتار بھی سن دیان عربی سرکار بیٹھے اللہ کو یادات پسند ہے نا نبی دے یارے نال خدا کو پیار دے پر معلوم ہے تھی دے پیار تا کرے یار نال پر ہوں دے یارے نال یاری نہیں بیٹھے نا بیٹھے مانج میں جبریل جی سونا مانجے جتنی پاس میں بیٹھے نا میرے محبوب دے عاشق بیٹھے نا مانج میرے محبوب کو آکھ جو میں تا انہیں تے پھردا بیٹھا میں تا راضی تھیا بیٹھا پر ہنے کنو پوچھا میرے تے راضی ہے دیا کہنا کمال علی بات ہے حسین سارے بیٹھے ساتھ پہی کمال علی بات ہے آپ روزے نمازہ عبادتہ کریں جو شریعت ہے ڈر خوف کرو پابندیاں کریں جو خدا ناراض نہ تھی میں چلو اثر میں خدا کو مناموں راضی کروں جو خدا تھیا پر خدا کیوں بیٹھا دے انہیں کنو پوچھا میرے تے راضی ہے دیا کہنا بڑا احساس ہے جو خدا پوچھتا بیٹے یار دے یارے کنو جو میرے تے راضی ہے دیا کہنا جنا حضور فرمائنے نہ کر دے بیٹے نبی سے فرمائنے سارے صحابہ آج میرا خدا پیغام دیتے قرآن رضی اللہ عنہ وردو عنہ کہ میں تا خدا انہیں تے راضی ہوں پر یہ بھی راضی ہے دیا کہنا یہ تک حضور نہیں میں اعلان کی دیجئے میں اعلان کرنے دا کھڑا وہ کون ہے جرا خدا تے راضی ہے صدیق اکبر سے اٹھا کھڑے حضور دا اٹھڑا یار پہلا خلیفہ پہلا مرید پہلا امام جے 17 نمازہ محمد جا پڑھے نے سو حضور دے کو نمازہ پڑھے نے صدیق اٹھی کھڑے
کرے آکھے سامنا دلالا میں رب تے راضی تھی گیا یہ تک نبی سی فرمائنے صدیق کیا واسطے راضی تھی اللہ صدیق کو اولاد دیتی آتے کہنا صحیح وہ تے کو جان دیتی اس کہنا صحیح وہ کیا تے راضی ہے کیا تے خوش ہے آکھے سامنا دلالا کعبے تے رب دی قسم جاتے آدھا نہ دولت دیتی اس تے خوشاں نہ مال دیتی اس تے خوشاں اس واسطے خوشاں جو تے جب محمد دے دیتے سے معلوم تھیا صدیق حضور دی آمد تے پھردا کھڑے خوش تھی دیادہ کھڑے کئی خوشی نہیں منے یا خوشی منے دا کرا جو تے دا محمد رب دے دیتے یا نبی سلام